معجزہ ہرنی۔ اک دن حضرت سیر کریندے آئے اندر باہری، کے ویکھن جے جنگل اندر لایا جال شکاری۔ آپ کداؤں اوہلے بیٹھا دور شکاری جا کے، جال اندر ہک قسمت ماری، ہرنی پھس گئی آ کے۔ جس ویلے سرکار دو عالم جا پہنتے اس جائی، ہرنی ویکھ رسول اللہ نوں پائی حال دہائی۔ کوکاں تے فریاداں کردی ہرنی درد رنجانی، یا حضرت جی نال توجہ میری سنو کہانی۔ فجری دی میں نکلی گھر تھیں، میں کڑمی کرماں ماری، میری سختی نوں اس جائی لایا جال شکاری۔ شاید چوگ نکھٹ گئی میری، پیش نہ جاندی کائی، قید کریسی یا گھر جا کے کرسی ذبح قصائی۔ گھر میرے دو بال سجائے، اوہ معصوم ایانے، فجری دے بھکھے ترہائے، بے کس درد رنجانے۔ اجے ایانے ٹر نہیں سکدے، ایہہ ارمان گھنیرا، اک انہاں نوں تکیہ رب دا یا پیون ددھ میرا۔ میں تاں حضرت جھلدی ویساں جو میرے سر آسی، پر ہیٹھ چھری وی بچیاں والا پیا خیال ستاسی۔ جے کر ملے اجازت حضرت تاں ہک واری جاواں، جا بچیاں نوں ددھ پلاواں، پرت شتابی آواں۔ دو جہاناں دا توں ضامن، کر اج ضامنی میری، ایتھے اوتھے دوئیں جہانیں حق شفاعت تیری۔ رو رو پئی سناندی دکھڑا ہرنی درداں ماری، یار خدا دے نوں سن سن کے ہنجوں ہوئیاں جاری۔ ویکھ سراج میرے مولا نوں ترس اجیہا آیا، جال وچوں کڈھ چھوڑی ہرنی، اپنا پیر پھسایا۔ اچراں نوں اوہ نکل شکاری دوڑ کدائیوں آیا، جاندا ویکھ شکار اپنے نوں اچا رولا پایا۔ کون کوئی توں کتھوں آیوں ایڈیاں ترساں والا، چھوڑ شکار دتوئی میرا نس نہ جاویں شالا۔ رولا پاندا شور مچاندا جس دم نیڑے آیا، نرمی نال رسول اللہ نے اس نوں انج سمجھایا۔ سن بھائی، ہرنی دے گھر وچ دو معصوم ایانے، فجری دے بھکھے ترہائے، بے کس درد رنجانے۔ وعدہ کر گئی نال اساڈے جاسی ددھ پلاسی، ان شاء اللہ رکھ تسلی پرت شتابی آسی۔ میں ضامن ہرنی دی جائی، جے آئی تاں ویساں، نہیں تاں اس دے بدلے تینوں جو منگسیں سو دیساں۔ کہندا سن شکاری اگوں ایہہ کدی نہیں سنیا، پرت شکار پوے وچ پھاہی، ہو ہو گئی اے دنیا۔ ہرنی واہو واہی دوڑی گھر اپنے نوں آئی، سینے لا فرزنداں تائیں ساری گل سنائی۔ لے بچیو، ہن اللہ حافظ، راکھا رب تساڈا، دنیا اتوں دانا پانی نکھڑیا اج اساڈا۔ دنیا اتے تسی وچارے رہ گئے اج اکیلے، اللہ بیلی روز قیامت نال نصیباں میلے۔ میں تساڈے ملنے کارن جھٹ رہائیاں پائیاں، اپنی جائی نبی اللہ دا ضامن دے کے آئیاں۔ اگے بہوں گستاخی کیتی، جے ہن دیری ہوئی، روز قیامت پکڑی ویساں، کتے نہ ملسی ڈھوئی۔ ہرنی چھوڑ ٹری فرزنداں لے پیار بلائیں، الوداع پیاریو بچیو، میریاں ہون دعائیں۔ بچیاں رو ککارا پایا، سن مائی دے حالے، جے مائے تد اودھر جانا، اساں وی جانا نالے۔ چھوڑ نہ جاویں، سنگ رلاویں، اسی ضروری جاساں، حضرت پاک نبی اللہ دی ونج زیارت پاساں۔ اوس حبیب اللہ نوں مائے اساں وی ویکھن وینا، جے اس تھیں قربانی ہو گئے ہور اساں کے لینا۔ تریوے ماں پتر اٹھ دوڑے بدھیاں شوق براتاں، پڑھدے ذات محمد اتے صلواتاں تحیاتاں۔ دوروں کردی آوے ہرنی اچیاں حال دہائیاں، واری تے بلہاری حضرت میں آئیاں، میں آئیاں۔ رحمت عالم ختم نبیاں دو جگ تیری شاہی، صلی اللہ علیک وسلم دھن حبیب الہی۔ ناز تیرے عرشاں تھیں بھارے تیرا قرب سوایا، میں کمینی خاطر مولا تد اے رنج اٹھایا۔ میں حاضر، دو بچڑے حاضر خدمت وچ لیائیاں، کر معاف میری بے ادبی دین دنی دیا سائیاں۔ آل اولاد سمیت تیرے تھیں میں واری بلہاری۔ کول کھلوتا حیرت اندر ویکھے پیا شکاری۔ اس نوں انج امیداں آئیاں ہرنی پرت نہ آسی۔ پیغمبر شرمندہ ہوسی، نہ وت نبی سداسی۔ پڑھ سراج درود نبی تے، دھن رتبہ دھن پایا۔ معجزہ کامل ویکھ شکاری، کلمہ بول سنایا۔